جیڑا بندہ دنیا دا طالب ہوئے، دنیا دار ہوئے، دنیا دی محبت رکھنے والا ہوئے، وہ دین سمجھانا کی ہو کہ آپ نہیں سمجھ سکتا کہ بلا دین سمجھنے واسطے وہ دے سامنے سونا تے مٹھی رکھ دیتا جاوے تے برابر سمجھے. صدقے امام بخاری رحمت اللہ علیہ آپ سرکار ایک دفعہ دریا عبور کر رہے سن، دریا پار کر لگے، ایک بندہ آیا آپ نو آکے انہیں 6 لاکھ اشرفیاں آپ دی بارگاہ پیش کی دیا. جناب اے جناب نو میں ہدیہ پیش کر لے ذوق نے بولو سبحان اللہ. میں جناب دی بارگاہ ہدیہ پیش کرنا آپ نے قبول فرمایا. اس ویلے اس وقت کڑا ملاح سی کشتی چلان والا وہ دیکھ رہا سی کہ بندہ کوئی امام بخاری سرکار کو 6 لاکھ اشرفیاں دے گیا ہے تے دیکھ کے اندرے پریشان ہو لگ گیا. تھوڑی دیر تو بعد کشتی کافی لوگ اسوار ہو گئے، جلے کشتی دریا دے اندر چلنا شروع ہوئی. تھوڑی دیر تو بعد وہ ملاح کہنے لگیا کہ یار ایک میری گل سنا جے سارے میاں. انہاں پوچھا کی گل ہے؟ آخر میرے یار کو 6 لاکھ اشرفیاں سن تو یار کسے 4 لیاں نے تو دیکھا جے کسے کو ہے نہیں بابا. انہیں تلاشی لینی شروع کر دیتی حتیٰ کہ تلاشی لیندہ جدوں امام بخاری سرکار سے کول آیا تلاشی لئی 1 روپیہ بھی کولو کو نہ نکلا. سارے لوگ نے بولو سبحان اللہ. 1 روپیہ بھی کولو آپ سے کو نہ نکلیا. چلا گیا، لوگوں نے تان لان کی تھی کہ بے شرما تو اس طرح بکواس کرنا ہے، تو الزام لائے ساڑھے تھے. لیکن جلے دریا تو پار کشتی لگ گئی نا اتھے جا کے ساریاں سواریاں اتر گئیاں تے امام بخاری سرکار بھی آخر تے اترے. بولتے پہلا سبحان اللہ. امام بخاری سرکار اترے. وہ کانے سے کہنے لگے حضرت جی کام تے جڑا ہونا سی ہو گیا ہے لیکن وہ تانوں بندہ 6 لاکھ اشرفیاں دے تے گیا سی وہ کتے رکھی ہے سرکار. آپ نے فرمایا بے وقوفا تو میں نے نہیں جاندا میں سونے محمد کریم علیہ السلام دی حدیث پاک لکھدا ہوں. میں جدوں تو میں آواز تیری سنی جیے تو آکھا میرے پیسے گم ہو گئے نے میں 6 لاکھ اشرفیاں چکیاں نے تو دریا دے وچ چھڑ دتیاں نے. انہیں کیوں؟ آپ نے فرمایا اس واسطے اگر میرے کو نکل ہوندیاں تے کئی لوگ کمینے لوگ الزام بھی دلا دیندے نے نا. کمینے دا کم ہوتا ہے الزام لا دینا. ایک کمینے الزام بھی لا دیندے نے. ہو سکتا ہے کوئی میرے تے الزام لا دینے تو ہمیں میں دلائل دے نال او اشرفیاں تینوں نہیں دیندا ثابت کر دیندا کہ میریاں نے. لیکن پھر بھی تے لکھیا تے جانا سی نا کہ امام بخاری سرکار تے بھی اے تھپا لگے کہ چوری دا آپ سرکار دی زندگی دے اندر بھی آپ سرکار تے اے الزام لگیا چوری دا کتاباں وچ لکھیا تے جانا سی نا. اس واسطے میں 6 لاکھ اشرفیاں دریا دے سپرد کر دتیاں نے کہ میری پیچھے جتنی زندگی گزاراں گا کوئی بندہ میرے تے دنیا داری دا الزام نہ ثابت کر سکے. لوگ نہ بولو سبحان اللہ. اللہ دے فضل و کرم نال تانوں پتہ ہے جے مرشد ہوئے اللہ تعالیٰ نے محبت کرنے والا تے مرید نو بھی محبت والا بنا چھڑ دے. اگر استاد ہوئے دنیا دار تے شگرد نو بھی دنیا دا کتا بنا دیندے. اگر استاد ہوئے سونے محمد دے دین نال پیار کرنے والا او شگرد نو دنیا دا کتا نہیں بلکہ اسلام دا باز بنا چھڑ دے. اللہ دے فضل و کرم نال اس آستانے تو سانو غیرت بھی ملی ہے. غیرت بھی اس طرح ملی ہے آپ نے بیانات سانو پتہ لگ گیا کہ غیرت کی چیز ہے. آپ نے بیان مبارک دے تو سنیا حضرت اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ کی گل سنا کے جل جانا. اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ اور اماں جی ام سلمہ بیٹھی ہوئی سن. اچانک ایک بی بی آئی تے بی بی دے نال ایک چھوٹا جا بچہ سے نکا جائے.
چھوٹا جا بچہ سی تے اما جی ام سلمہ سرکار نے اون دے کولوں پلو کر لیا، اون دے کولوں نہ بولیا جی آدھی مرضی کر لیا جی، لوگ نہ بولو سبحان اللہ۔ ہاں جی مرضی کیتی ہے تو مینار پاکستان تے کی بنے ہیں، مرضی کرنی ہے تو تاں پھر جناب علی موٹر وے تے کی بندا ہے جی اسی مرضی کردے مصطفیٰ کریم سرکار دی پھر حالت نہ ہوندی جو اج بنی کھڑی ہے۔ اماں جی ام سلمہ سرکار نے پردہ کر لیا، پردہ کیتا تھے اماں جی ایسا طریقہ فرمان لگیا ام سلمہ اے بچہ ہے اے تو شریعت پاک نے نہیں فرمایا پردہ کرو تو شریعت تو بھی پردہ کر لیا۔ اماں جی فرمان لگی ام سلمہ سرکار کہ اے ٹھیک ہے اے تو شریعت پاک نے حکم نہیں دیتا سانو، لیکن ہے تے مردہ چنا، ہے تے بندے چنا، ہے تے لڑکا نا، اس واسطے میری غیرت گوارا نہیں کر دی، ہمیں چھوٹا بچہ ہی ہے، میں چاہنی نے کہ تم ہی پردہ کیتا جاؤ۔ لوگ نہ بولو سبحان اللہ۔ یہ کوئی گل دسنا چاہنا اے ساستان نے تو سانو عزت دی غیرت انہیں دسی ہے، اپنے رشتہ داروں دی غیرت انہیں دسی ہے۔ اللہ دے فضل و کرم نال اساں اپنی رنگاں نو الیکشن لڑانا تے کسے لے گیا، اسی بازاراں وچ کدے نہیں جان دیتا۔ اللہ دے فضل و کرم نال استاداں دے بیانات سن کے اساں اپنی عزتاں نو گھر بٹھا لے، اسی آکھا بازاراں دی زینت نہ بناؤ، اللہ نے تھانوں گھر دا چراغ بنایا ہے۔ لوگ نہ بولو سبحان اللہ۔ اللہ دے فضل و کرم نال آپ نے کلی فکر پیش کی ہے، جزوی نہیں، جزوی نہیں، جزوی نہیں، کلی فکر پیش کی ہے، اور کلی دے بچے نہیں کرنا الیکشن لڑن تقریرہ کرن مرداں دے اندر آکے ہنگا ووٹ منگن، ووٹ منگنے تے مرداں نو فیصلے دا کرنا مسلمانہ بندیاں دے اندر آکے تے ووٹ منگن تے پھر قبلہ پھر کو بندہ تھے کہ اساں حق پہ چلتے پایا قسم پیدا کرنا ووٹ منگن وہ حق دے حامی نہیں، وہ باطل دے حامی نے، حق لاؤ جی ہوتا ہے کہ اپنی عزت نو بھی محفوظ رکھے تے دین دا کام ہوئے کرے کہ مصطفیٰ کریم نے فرمایا ہے۔ لوگ نہ بولو سبحان اللہ، لوگ نہ نعرہ مرو لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ۔ اللہ دے فضل کرم اے نعرہ غیرہ دا نہیں اپنا ہے، اے نعرہ غیرہ دا نہیں اپنا ہے، لیکن لبیک یا رسول اللہ اسی حاضران ووٹاں واسطے نہیں، اسمبلیاں چ جان واسطے نہیں، اساں حاضران، اسی تیری شان تو، اسی تیری عظمت تو، اسی تیری ناموس تو سکھ جان واسطے حاضران۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق۔